او ابو بکر صدیق ایک دن آپ جا رہے ہیں تے مدینے دیاں گلیاں نے اللہ مدینہ دکھا دے کیا چھڑو سبحان اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ خدا علیہ عنہ مدینے دیاں گلیاں دے اندر جا رہے ہیں جناب حضرت مولا علی دے نال ٹکرا ہویا حضرت مولا علی دے نال ملاقات ہو گئی میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے تو میں غلام آپس ملے جدوں آپس دے اندر ملے میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے غلام حضرت ابو بکر صدیق بولے آپ فرماندے نے مولا علی نو کہندے علی میں نبی دی زبانی تیرا ذکر سن کے آیا ہوں میرے نبی فرما رہا سی میرے نبی تیری شانہ بیان کر رہے ہیں میرے آقا دی بارگاہ حضرت ابو بکر صدیق رو کہنے نے جناب مولا علی آپ نے فرمایا اے ابو بکر میرے آقا نے دس سینہ کی گلہ کی دیا نے جناب ابو بکر کہنے میں نبی دی زبانی سن کے آیا ہوا اللہ دے نبی فرما رہا سی جنت وچ کوئی ہو جائے گا جنوں علی ٹکٹ دے گا جنوں علی ٹکٹ دے گا جڑا علی کو مرن والا ہوئے گا ٹکٹ اسے بندے کو ملے گی جناب مولا علی بھی بول بیا فرما گئے ابو بکر تو نبی کو لو میری شان سن کے آیا اسے زبان وچوں میں تیری بھی شان سنی ہے اسے زبان وچوں تیرا ذکر بھی سن کے آیا وہاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرما دے ہیں دسینا میرے نبی نے میرے بارے کی گل کی دی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نو مولا علی فرما دے میرے آقا نے فرمایا اے علی جنت دی ٹکٹ اسے بندے نو دینی ہے جن دے دل وچ علی مولا علی اور ابو بکر دا پیار ہوئے گا ٹکٹ اسے بندے نو دینی ہے جن دے دل وچ ابو بکر دا پیار ہوئے گا فرمایا ہر بندے نو ٹکٹ نہیں ملے گی فرمایا کہ نہ زر لگ سی نہ زور لگ سی ایتھے طریقہ کوئی اور لگ سی فرمایا علی تو ٹکٹ انہوں ہی دے سی جندے اتے صدیق اکبر مور لا سی فرمایا ابو بکر ہر ایک نو ٹکٹ دین والا نہیں ہے ٹکٹ اسے بندے نو ملے گی جندے اتے ابو بکر صدیق دی مور لگے گی ہر بندہ جنت وچ نہیں جائے گا یا اللہ سجنا پھر میں کہنا چاہنا وا آن نبی دی آل دینار بھی پیار کر لا جناب نبی دی صحاب دینار بھی پیار کر اے نبی دی گھر والیاں دینار بھی پیار کر نبی دے در والیاں دینار بھی پیار کریے جو میں آدم مننے آئے میں اصحاب دا بھی حیاء کرنا پائے گا نبی دے یارہ دینار بھی پیار کرنا آج سجنا ذرا توجہ فرمانا جناب ابو بکر صدیق ایک دن میرے نبی دی بارگاہ دے اندر آئے میرے آقا نے فرمایا ابو بکر تیاری کر لے ان چند راتاں دے اندر آپاں مکیوں ہجرت کر کے مدینے ٹر جانا ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ فوراً گھر چلے گئے ایک دن آ گیا اللہ رب العالمین دا یا ڈرایا سونے تیاری فرما لائے اج ہجرت دا ویلا آ گیا اج ہجرت کرن دا ویلا آ گیا جناب ابو بکر صدیق آئے آقا اپنے گھر آ گئے ادھر میرے آقا جلدیاں جناب ابو بکر صدیق دے دروازے دے آئے صدیق اکبر دے دروازے دے آن کے حجی دستک دینی لگے نے فوراً جناب ابو بکر نے دروازہ کھولیا جو دروازہ کھولیا حضرت ابو بکر صدیق دروازہ کھولیا سرکار فرمایا ابو بکر کی گل ستا نہیں سی رادہ پیر ہو گیا رادہ ہے ویلا ہو گیا اجے جاگ رہے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی آقا رب کعبہ دی عزت دی قسمیں جن دے قبضہ قدرت ابو بکر صدیق فرمایا کہ رب کعبہ دی عزت دی قسم سونا اس دن دا میں ستا ہی نہیں جس دن دا سونا تساں فرمایا ہے کہ ابو بکر تیاری کر لے اب دوواں مدینہ شریف ٹر جانا ہے اس دن دا میں سونا رات کدی ستا نہیں یار دروازے تے ہوئے ابو بکر آرام کر رہا ہوئے سونا ابو بکر دی غیرت گوارا نہیں کرتی
اللہ اکبر کبیرہ۔ جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا یاد لوگ مولا علی نو بڑا مندے نے، مولا علی دا بڑا حیا کردے نے، پر ابو بکر صدیق دی واری زبان تے آن کے انہاں دے چھٹیاں چلے جاندیاں نے، نبی دے یار واری گل نہیں کردے۔ اے کہندے نے کہ باغ فتنہ دے اندر انہاں نے بڑا کچھ کیتا، میں کہ بھائی میں چپ تے کرنا یار ویکھ دسی حضرت ابو بکر صدیق اللہ رب العالمین نے ویکھ انصاف کیتا، انہاں ملا ملوانیاں نو ذاکراں نو ایسا جواب دیتا، رب کعبہ دی عزت دی قسم زمانے تک قیامت تک اس چیز دا میرے رب نے انہاں نو جواب دے چھڑیا۔ فرمایا اللہ دے نبی نے کی کیتا، اے علی اٹھ ذرا نگاہ مارنا دیوار دے اٹھدا کہ کافر تقریباً 100 ناروں زیادہ کافر میرے مصطفیٰ دے گھر نو گھیرا پا کے کھلوتے نے، انہاں دے سر نظر آ رہے نے۔ مولا علی نے جدوں ویکھیا تے ویکھ کے کہن لگا سونیا کافر تے بڑے بڑے جنے کھلوتے نے۔ فرمایا اے علی تو میرے بستر تے لیٹ جا، پھر میں مدینے جا رہا ہاں اور امانتہ تیرے سپرد نے، صبح امانتہ دے کے واپس آ جائیں، میرے پیچھے آ جائیں۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ کو لوگ کسے پوچھے آپ اے علی کدی سکون دی نیند بھی سنتے ہو؟ جواب آیا رب کعبہ دی عزت دی قسم جدوں میرے آقا ہجرت کر کے مدینے ٹر گئے نا، جنہ اس رات میں اطمینان اور سکون دی رات ستا اتنی کدی حیاتی وچ نہیں ستا، کیونکہ مصطفیٰ فرمایا سی اے علی امانتہ دے کے صبح واپس پیچھے آ جائیں۔ فرمایا میں یقین سے جنی رہے تک میں مدینے نہ گیا، قیامت تک اگر میں اتھے بیٹھا رہا موت میرے قریب نہیں آ سکتی، اس واسطے میرے نبی فرمایا سی پیچھے آ جائیں، منو یقین سی میرا کوئی کچھ بگاڑ سکتا ہے۔ میرے مدینے دے تاجدار نے فرمایا میرے پیچھے آ جائیں۔ فرمایا کہ اے علی میں تینوں اپنی امانت دے کے جا رہا ہوں، نبی نو ہن سنیا جو ذرا نقطہ توجہ دے نال، نبی نو یقین سی علی تے، نبی نو یقین کدے تے سی علی تے، علی نو اپنی امانت بخشی، پر رب کعبہ دی عزت دی قسم ویکھدا سی سجنا نبی نو یقین علی تے اپنی امانت علی دے حوالے، پر رب نو یقین صدیق دا سی اپنی امانت صدیق دے حوالے فرما چھڈی ہے۔ اللہ نو نبی نو یقین کدے تے سی علی دے، اپنے گھر بار دی امانت ساری علی دے سپرد، پر رب نو یقین صدیق دے سی اپنا سونا یار اے امانت صدیق دے حوالے فرما چھڑی۔ جدو حوالے فرمائی حضرت ابو بکر صدیق فرمانے نے میں تھوڑا جا ٹریا تے مصطفیٰ کریم علیہ السلام دے قدمہ وچ اور نکیلے پتھر لگے، میں ایک کہ اللہ دے نبی پیراں وچ ورم محسوس کر رہے ہیں، درد میں آکھیا آقا سونا مینوں ذرا اٹھاؤ، میرے قدیاں تے آؤ نا ذرا میں تو اٹھا کے چلنا وا۔ اللہ دے نبی فرمایا کہ تم پتہ کتے جانا؟ سنیا کتھے جو تہاڈا حکم ہے ابو بکر جان واسطے تیار ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے نبی دا غلام لے کے جا رہے ہیں، چلنے جا رہے ہیں، ہن ویکھو نا ذرا سوچدا سی ایک دن ویلا ہوئی آیا اللہ دے نبی سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم صدیق دے کمیاں تے جا رہے ہیں، ہن او جڑا 5000 فٹ غارِ ثور دے اندر میرے نبی جا رہے ہیں، اللہ دے نبی جا رہے ہیں، نار ابو بکر صدیق دے کندھے ابو بکر دے نے، اے نبوت والا میرا نبی انہاں دے ابو بکر صدیق دے کندھے آ دے۔ ایک دن کی ہویا جناب حضرت جبریل امین رضی اللہ تعالی عنہ، حضرت جبریل علیہ السلام میرے نبی اللہ دا میرے نبی دا بھی غلام اللہ دا فرشتہ ہے۔ ایک دن کی ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم تو لیا گیا ہوں، جب تو لیا گیا ایک سائر دے سام اللہ میں، ایک سائر دے میرے نبی دی ذات، ایک سائر دے میرے نبی، ایک سائر دے سام اللہ میں، اور ہویا کہ ایک سام دا وزن تھوڑا ہے، میرے نبی دا وزن زیادہ ہے، وزن زیادہ ہے، جدو زیادہ وزن دیکھیا ہوں تو میرے جبریل امین بولے ہیں کہنے لگے رب کعبہ دی عزت قسم ستے آسمان ستے زمینہ پوری رکوینات روح زمین آسمان ایک پلڑے وچ رکھ دیتا جائے، دوسرے پلڑے وچ اللہ دا نبی ہوئے، میرے نبی دا وزن پھر بھی زیادہ ہے، میرے نبی دا وزن پھر بھی زیادہ ہے۔ اللہ اکبر کبیرہ ہوں او نبی جڑا پوری کائنات نالوں زیادہ وزن ہے، اج ابو بکر صدیق دے کندھیاں تے 5000 فٹ بھی جڑا او غار ثور میرے نبی دا غلام لے کے جا رہا ہے، چلدا جا رہا ہے، چلدا جدوں غار دے اندر گیا دروازے دے کے جا کے اتاریا ہو، میرے نبی جدوں اتر گئے اندر جان لگے ابو بکر صدیق عرض کردے سونیا اندر نہیں جانا، اندر نہیں جانا، پہلا
صدیق جائے گا بڑ تسی جانا وے جدو میں بلا لواں گا دعوت دواں گا ایتھے ایک نتیجہ پیش کر دواں غار جاوے پہلے صدیق جاندا ہے مزار جاوے پہلے رب دا حبیب جاندا اس وقت صدیق پہلے جا رہا ہے غار میں فرمایا پہلے میں جاواں گا اس وقت حضرت ابوبکر صدیق اندر گئے غار دی صفائی کی سارے سوراخ بند کیتے تقریباً 2 بندیاں دی جگہ جڑے گئے ہو دو بندیاں دی جگہ آج تھوڑی موٹی تھوڑے خرچ کے انہوں نے زیادہ کر دیتی ہے آج تو جدو کئی صدیاں پہلے دی گل ہے اس وقت 2 بندیاں دی جگہ سی اندر گئے اندر جدو گئے نا جا کے مصطفیٰ کریم علیہ انہوں نے پیچھے کی ہویا نجف الشیخ نجف دا بڑا بڑا شیخ گاڑی آن کے انہاں بندیاں کو کہنے لگا جو صبح آیا نا تو بندیاں نے ویکھیا کہ اندروں دروازے وچ مولا علی باہر ہے انہیں کہا رات آرام تے اللہ دا حبیب کر رہا سی نکلن والا علی یہ گل خیر ہوئے ماجرہ کی اے نجف جڑا شیخ بنیا سی نا انہوں نے شیخ شیطان سی لائن بھی ایڈی داڑی کہنے لگا کہ میں تو انہوں دسنا سونا کتھے گیا میں انہوں نے کہا جی کتھے گیا انہوں نے کہا میں بننا کھوجی تو تسی میرے پیچھے پیچھے چلو اے پیران دا تقب کرتے کرتے مولا حضرت ابوبکر صدیق دے دروازے دے آئے جدو صدیق اکبر دے دروازے دے آئے دستک دیتی اندروں بیٹی نکلی فرمان پوچھا لگے کافرہ بھائی مانا نے پوچھا ابوبکر تا دے رہا ابوبکر دا سونا یار کتھے ہوئے بیٹی نے جواب دیتا پہلی گال ہے کہ میں پتہ کوئی نہیں یہ پتہ بھی ہوں نا دس دی نا کھانا سبحان اللہ پتہ بھی ہوندہ تے دس دی نا انہیں کہا میں نہیں جانتی کتے وے اللہ اکبر کبیرہ جدو ایک گلے کی دینا وہ جائے ہمارے چماتا جدو تماچہ ہمارے نا آپ دے کان مبارک تے جدو لگیا تے خون نکلیا نبی دی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو آپ دی اولاد نے نبی دے دین خاطر انہوں نے وچ پیڑا کھا دیا نے مارا کھا دیا نے بیلی انہوں نے دین تے بڑے آسان نے انہوں نے بڑا کچھ دین واسطے قربان کیتا آج دی کسی دی بیٹی دے کوئی حرف آجے تے بندے مرنو چلے جاندے نے انہوں نے نبی دے دین دی خاطر چپیٹا بھی کھا دیا مارا کھا حضرت ابو بکر صدیق رضی اللہ خدا عنہ غار وچ لے گیا ادھر کی ہویا اے جڑا بے ایمان چلدا نا شیطان سی تانوں پتہ شیطان دا کم کی ہوندا شیطان کی کرنا شیطان سی نا بے ایمان نے دل چ سوچیا ہونے کہ لو مکے دے کافرو اج جے تانوں وی ٹور کے نہ ماریا مینوں شیطان کون آکھے گا انہیں آکھیا میرا پیچھا کرو میں کھوجی بننا وا چلدیاں جدوں جا رہے ہیں حتیٰ کہ جدوں اس غار دے دروازے تے گئے نا تے اللہ رب العالمین دا آرڈر آ گیا فوراً اڈاور نو جا کے تو جالا بننا کبوتری نو آرڈر آیا تو انڈے دے چھڑ اور فرمایا گیا جو علماء فرماتے ہیں کہ آج بھی اس کبوتری تھی نسل مدینے دے اندر موجود ہے کہ جڑے کبوتر نے نا اس سے کبوتری تھی نسل وچ موجود نے کہ جنہاں نے نبی دی عزت پہرا دیتا نبی دی عزت پہرا دیتا اللہ اکبر کبیرہ جنہوں پہرا دیتا واہ کیا بات ہے جو کبوتری دے پہرا دوے رب کعبہ دی عزت دی قسم ہے اللہ او دی نسل ہی مٹن دیتا کہ جے کوئی میرے نبی دا غلام ہوئے بابا خادم ہوئے بھلا رب انہاں دی نسل کیویں مکڑ دے گا یہ بھی نہیں ہو سکتا اللہ اکبر کبیرہ جدو او دروازے تے جلا بھی پنیا گیا ہن کافروں کہنے لگے او جڑی غار نظر آ رہی نہ اون دے وچ کافراں نو کدی ادھر کدی ادھر کدی ادھر کدی ادھر ٹور کے جدوں مار کے کافر ابو جہل کہندا اونے آکھیا گیا تے مدینے نو ہے تو پہاڑی تے سانو ٹور کے ماری جا رہا ہے کہن لگا کھوجی میں ہاں کہ تو ہاں اونے آکھیا کھوجی تے تو اونے آکھیا چپ کر کے بے ایماناں میرے پیچھے ٹرے آ جویں دا بڑا بے ایمان میں ہاں میرے تو بڑا تو بھی بے ایمان ہے میرے پیچھے پیچھے ٹردا آ ذرا مینوں مشورے نہ جدوں چلدیاں اس دروازے تے گیا اونے آکھیا اس غار دے اندر حضرت ابو بکر صدیق نو بھی پتہ لگ گیا عرض کیتی آقا کافر دروازے تے آ گئے نے میرے نبی نے فرمایا ابو بکر گھبرانا دیکھ اللہ نے حفاظت واسطے ڈاور نو پہ چھڑیا کبوتر نو پہ چھڑیا وے تھوڑا جا چک کے دیکھیا تے باہروں کافر نظر آ رہا سی حضرت ابو بکر صدیق نے سنیا جے انہاں نے چک کے ویکھ لیا تے تساں وی نظر آ جانا تے آپ نوں بھی جانا تے حضرت ابو بکر صدیق نے میری سرکار فرمایا اے چکن والے نہیں ہے اے نہیں چکن گے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ اندر نے مدینے دا تاجدار بھی اندر ہے باہر حضرت ابو بکر صدیق رہے اور سرکار تے دشمن کو لوتے نے شیطان لائن کو لوتا ہے انہاں جدو اندر جان لگے نا تے ویکھیا ڈاور انہاں کہا بھائی ایمان جے اندر کچھ ہوندا تے پہلے آ جڑا ڈاور جالا بنی بیٹھا ہے اے تے نہ ہوندا جے ایتھے ہوندا تے کبوتری دے انڈے زمین تے پئے ہونا ٹٹے پئے ہونا ایتھے کوئی لنگیا ہی نہیں سانو ٹرا کے مروا دتا یو بے ایمان جدوں یہ گل شیطان انہاں نے کیتی انہاں نے آکھیا شیطان نے آکھیا لگدا ہن عملہ میرا کم نہیں آئے گا اے تے واپس موڑ کے آ گیا حضرت ابو
بکر صدیق نے سارے سوراخ بند کیتے، بند کر کے ایک سوراخ رہ گیا. کتاباں دے اندر واقعہ تسی بڑی دفعہ سنیا ہوے. آپ نے ایک اڈی اپنی رکھی، ایڑی مبارک رکھی ایک سوراخ دے تے مدینے دے تاجدار دی بارگاہ جد کہندے نے سونیا میری گود وچ آ جاؤ. آپ نے چونکڑی مار کے بیٹھ گئے، چونکڑی مار کے بیٹھ گئے. ایک لات لمی، ایک لات اپنی بچھا کے چونکڑی کی طرح بیٹھ گیا. جب بیٹھے عرض کی سونے ذرا چونکڑی وچ آ جاؤ، ایتھے آؤ، اپنا سر مبارک میری گودی وچ رکھو. میری سرکار نے عرض کردے نے سرکار دی بارگاہ وچ سونے اج تک جو منگیا کدی تساں نہ نہیں کیتی، اج بھی جو منگا سونے نہ کریا. جو میری سرکار فرمایا منگو، عرض کیتی سونے ذرا میری گود وچ نہیں آ جاندے. اللہ دے نبی نے فرمایا اے ابو بکر میں اج تک جو بھی منگیا تینوں دے چھڑیا ہوئے، اج بھی تینوں خالی نہیں موڑا گا. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے کیا سونا میری گودی وچ آ جو، گودی وچ سرکار آ. جدوں گودی وچ آرام کر رہے ہیں، اے سب بھی چلنا چلتا جڑا سوار دے اندر بیٹھا 600 سال پہلے دا، اے سب بھی بیٹھا. جدوں اونوں پتہ لگیا اونے بھی اپنا نو ہلایا، چلتا جلدا کدی اس سوراخ دے آندا، کدی اس سوراخ دے آندا، اس سوراخ دے سارے سوراخ بندے ہو چکے نے. میں کہنا اس بے ایمانہ ملا ملوانے نو پوچھنا وا اس سب نو کیویں پتہ لگیا نبی نے تھوک دتا ہے. میں کہنا وا جڑا سب نبی نال پیار کر لے اس سب نو پتہ لگ جاندا ہے. پر یارو جڑا نبی دا غلام ہوئے، نبی نال پیار کر لے اس سب دا عالم ہے تے نبی دے علم دا کی عالم ہوئے. سب دے علم دا عالم ہے کہ انہوں پتہ کہ غار سور ایک دن سونا آئے گا، تدیل ہو جائے گی. پھر جس نبی دے صدقے سارا کچھ سب نو بھی ملیا تو اس نبی دا علم کی ہوئے گا. سرکار ابو بکر صدیق نے گودی وچ بٹھایا اپنا کندھا، سرکار دا سر مبارک اپنے پنڈلی دے اوپر رکھا کے سرکار دا دیدار کیتی جا رہے ہیں. ایتھے پھر سلطان بولیا کہ تہاڈی محبت ہے تے کوئی کہنا سبحان اللہ. سارے نہیں تے بول دیو گج کے ذرا بولو سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. پھر سلطان العارف پھر سلطان باخو بولے آپ فرماتے نے بڑی سونی ترجمانی کرنے بول گئے. آپ فرماتے نے دل میرا کرو نا ذرا منظر اپنی اکھاں سامنے لے آؤ کہ ایداں گود ہوئے گی، سرکار آرام فرما رہے ہوں گے، سر مبارک گودی کے اندر ہوئے گا، چہرہ ابو بکر صدیق دا ہوئے گا، ابو بکر دی دیدار مصطفیٰ ہو رہا ہوئے گا. تے کی عالم ہوئے گا کیویں دا منظر بنے ہوئے گا. دیدار کر رہے ہیں نالے پھر مصطفیٰ دے چہرے دا دیدار کیتی جا رہے ہیں. تے سلطان نے اس منظر دی تے پھر منظر کشی کیتی ہے نا. پھر کہندے نے تل میرا چشیاں میں ہو گیا میں مرشد ویکھ ذرا منظر کریا جو کھلے سامنے میں مرشد ویکھ نہ رہ جا لکھ لکھ چشم آیا ایک کھولا ایک جا اتنا ڈٹھیا منو صبر نیا میں کدے ہور بلے بن جاؤں مرشد تا دیدار باغ مرشد دادی
مرشد دا دیدار اے باغو اپنے اپنے مرشد دا تصور لے آؤ تے اکھن کے اپنی آوازاں نوں بلند کر کے کہہ لو نا مرشد دا دیدار با ہوئے مرشد دا مرشد دادی دار باغ منو لکھ کروڑا جاؤ دیدار مصطفیٰ کر رہے ہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وقت گزریا اتوں ہجرت کی تھی سرکار مدینے آ گئے حضرت ابو بکر صدیق پھر کی ہویا سرکار اس دنیا فانی تو پردہ فرمان تو بعد حضرت ابو بکر صدیق خلافت وچ آ گئے آپ امیر المومنین بنے یہ یاد رکھے جو جنی حیاتی میری سرکار دی ہوئی انی حیاتی حضرت ابو بکر صدیق دی ہوئی آقا دی ذات وچ اتنے کے فنا ہو چکے سی آقا دی محبت وچ اتنے گرفتہ ہو چکے سی کہ جو کچھ سرکار نار ہویا وہی کچھ ابو بکر صدیق دے نار ہویا جنی حیاتی سرکار دی ہوئی انہی ابو بکر صدیق دی ہوئی جویں سرکار بہندے سی اوویں ابو بکر بھی بیاہ کردے سی جویں سرکار چلدے سی ایویں ابو بکر چلدے سی سرکار دا لباس ابو بکر دا لباس ہوندا سی اسی طرح جو کچھ سرکار کردے سی ابو بکر بھی اوویں سرکار دیاں اے نقلاں اتاردے سی سارا کچھ اللہ دا کرم ہویا کہ جنی حیاتی سرکار زندہ رہے نے دنیا دے اندر ظاہری دور انی حیاتی ابو بکر صدیق دی 63 سال اس تو بعد جس جگہ دے سرکار نو دفنایا گیا روزہ مبارک بنایا گیا آج بھی ابو بکر صدیق دا روزہ بھی اتھے بنایا گیا کسی شہر نے گل کی تھی کہ سبز گنبد دے اندر جو بچ دی سی سبز گنبد دے اندر جو بچ دی سی تھا نبی دے یاران دے کم آ گئی میری جگہ بچی ابو بکر صدیق دے کم آ گئی ہے پتہ لگیا جس جگہ تو بندہ دفن ہوندہ نے اسی جگہ دی بندے دی مٹی کٹھی کر کے تو بندے دا ڈھانچہ بنایا جاندہ اسی جگہ تے جاندہ دوبارہ واپس جس جگہ تے آج ابو بکر صدیق نے اسی جگہ تے میری سرکار نے مطلب نکلیا کہ سرکار دا ڈھانچہ مبارک بناؤن واسطے دنیا دی مٹی نہیں جنت دی مٹی ریاض الجنہ ہے نا ریاض الجنہ دی مٹی لیاندی گئی انہوں نے سرکار مبارک دا ڈھانچہ مبارک بنایا گیا جسم مبارک جے اسے جگہ دے ابو بکر بھی دفانے اسے جگہ دے عمر بھی دفانے انہاں میرے نبی دے یاراں دا جو ڈھانچہ بنایا گیا پتہ لگیا انہاں دی بھی اتھو مٹی لئی گئی جتھوں مٹی مصطفیٰ دی لئی گئی یعنی کہ انہاں دی اور ابو بکر صدیق دی ایکو جگہ دو مکسی مٹی بنا کے سرکار دا اور ابو بکر صدیق دا ڈھانچہ اللہ اکبر کبیرہ اور میرے نبی دے غلاموں پھر کی ہویا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے 2 سال کچھ مہینے خلافت کی تھی کرن تو بعد آپ دا آخری وقت آ گیا آپ نے وصیت کی تھی پچھلے جمعہ المبارک میں وصیت کی تھی کرن تو بعد مولا علی دی بارگاہ دے اندر عرض کی تھی اے علی غسل تساں مینوں دینا ہے انہاں ہتھاں نال جنہاں ہتھاں دے نال نبی دے مدینے دے تاجدار نوں دتا سی فرمایا بیٹی عائشہ تسی بھی سن لو مینوں جدوں دنیا تو پردہ کر جاواں میری تربت لے کے روضہ رسول دے سامنے حاضر ہو جانا ہے اوتے آن گے عرض کرنی آقا غلام حاضر ہے جی آواز آ جائے دے اندر لے جائے جو جنت البقیع وچ دفن کر دیا جائے پتہ ہی لگیا مدینے دے تاجدار دے غلام حضرت ابو بکر صدیق دنیا تو پردہ فرمایا اس وقت آپ دا ڈھانچہ مبارک لے کے جدوں جسم مبارک لے کے روضہ رسول تے حاضر ہوئے مصطفیٰ دے در دولت تے حاضر ہوئے میری انہوں سوچنے والی گل ہے کہ اتنے جا کے آج بھی بندے درود و سلام پڑھتے ہیں منن والا ہوئے نہ منن والا ہوئے غیر ہوئے یا اپنا ہوئے سارے کہندے نے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ کہندے ہیں نا اے بابی بھی کہندے نے دیوبندی بھی کہندے نے بیلیو تے اہل سنت والے تے پھر پڑھتے ہی پڑھتے ہیں نا ساڈا تے پھر گزارا ہی نہیں پر ویکھو نا کڈی عقل مندی دی گل ہے ماشاءاللہ میں تے کہ کوئی ایک ادھا بندہ پاگل ہوے نا تے گھر والے سمجھا لیندے نے جے سارا ٹبر ہی پاگلاں دا ہوے تے سمجھاوے کیڑا انہاں بے ایماناں نوں بندہ پوچھن والا ہوے بے ایمانو کیڑی نبی دا فرمان ہے کہ اوتھے چلدا ایتھے نہیں چلدا
سوچنے والی گل ہے نا کہ اتنے نبی دی حدیث چل سکتی ہے، اتنے نہیں منی سکتی، اتنے نہیں پڑھیا جا سکتا، اتنے نبی دی ذات درود و سلام پڑھیے تے منظور ہو جاتا ہے، اتنے پڑھیے تے نہیں ہوندا۔ اے بھائی منو کیڑا فرمان اللہ نبی پھر دیو۔ آؤ سجنوں گل کرن دا مقصد ہے حضرت ابو بکر صدیق دا جب مبارک جنازہ لے کے سرکار دی بارگاہ جنازہ پڑھن تو بعد فارغ ہو کے جدوں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دی اندر لے گئے، اللہ دے نبی دی بارگاہ دی اندر آئے، میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے روضہ مبارک دا جڑا دروازہ ہے، حجرہ مبارک دا دروازہ کھل گیا، اپنے آپ اے دروازہ کھلے اندروں آواز آئی ادخلوا الحبیب الی الحبیب، فرمایا اندر آواز آ رہی ہو لوگوں اندر حبیب نو حبیب دے کول لایا او دے یار نو یار کول لا کے آ جاؤ، اندر میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے یاراں نو حاضر کیتا گیا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ روضہ رسول نے اندر اج بھی دفن، اج بھی کوئی بے ایمان ملا ملوانا ذکر کوئی کہنا میرے نبی دے بارے گلاں کردا ہے، میں کہنا لا نبی دے یاراں دے بارے گلاں کردا ہے، ابو بکر صدیق نو بھونکدا ہے، میں اس شعر دے نال جمعے دا اختتام کر رہا ہاں، کہنا جیڑا حق نہیں مندا حیدر نو او ایمان یقین تے نہیں آیا، جیڑا حق نہیں مندا حیدر نو او ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ ہے، وہ شیطان لعین تے نہیں آیا، جیڑا راز عمر دا منکر ہے او بشر حج دین تے نہیں آیا، جیڑا راز عمر دا منکر ہے او بشر حج دین تے نہیں آیا، صدیق دا سچ اجے بھی مشکوک ہے، پھر سچ زمین تے نہیں آیا، صدیق دا سچ جے حجے بھی مشکوک ہے، سجنا پھر سچ حج زمین تے نہیں آیا، اس واسطے بلی آیا نبی دے گھر والیاں دے نال بھی پیار کر، نبی دے در والیاں دے نال بھی پیار کریے، نبی دی ازواج دے نال بھی پیار، نبی دی بیٹیاں دے نال بھی پیار، آنا سجنا کوئی نبی دی ایک دینوں منن والا تنہ دا منکر بنی بیٹھا ہے، کوئی تنہ نو من کے چوتھی دا منکر بنیا بیٹھا ہوں، کوئی نبی دے گھر والیاں نو منی بیٹھا دے نبی دی گھر والیاں دا منکر بن گیا ہوں، کوئی گھر والیاں نو من کے دے گھر والیاں دا منکر بن گیا ہوں، پر رب کعبہ دی عزت دی قسم او سنیا تینوں مبارک ہوئے تیرا او عقیدہ ہے جڑا گھر والیاں نو ہی منن والے در والیاں نو ہی منن والے، جڑیاں بیبیاں میرے نبی دے نکاح وچ آئیاں سا انہاں نو ہی منن والے، اسی ساریاں دا حیا کرن والے ہاں، اسی تے کہنے جن دے سر تے اللہ نے عزت دی پگ رکھ دتی ہے، اسی ہر اس عزت دار دی عزت کرن واسطے تیار ہاں، اسی سارے الحمدللہ اسی کسے بھی منکر نہیں، پر یاد رکھے جو منن تو پہلے خیال بھی کر لینا چاہیے حقدار بھی ہے کہ نہیں، یہ ساڑھے جنہ پان بھی دا بہت ہے نا، نہیں پہندے کوئی چنگیاں چار گھڑیاں ہوتے پروٹوکول ہوئے تو پھر من لینے ہیں پیر ہے، جو کوئی پھٹے پرانے کپڑے جو سائیکل دے آ جائے یا ڈر کے آ جائے تو پھر اسی انہوں منن واسے نہیں دے جا رہا ہے، ایسا ہی ہے نا، بیلیوں منن تو پہلے دیکھو ضرور کہ اندر شریعت مصطفیٰ دے نال ناتا کنہ میں، شریعت مصطفیٰ دے نال اندر کی تعلق ہے، تعلق مضبوط ہے تو پھر ستے خیرہ نہیں، تعلق نہیں تے پاواں گھڑیاں دے بیٹھا ہوئے تے پاواں کسے چکی پھٹی پرانی کپڑے پا کے چکی جو بیٹھا ہوئے، کوئی نہیں ساڑھے واسے وہی سردہ تاج ہے جنہاں مصطفیٰ دی شریعت دا تابعدار ہے۔ اللہ کے دعا ہے مالک سنا عمل دی توفیق عطا فرمائے، اللہ تبارک و تعالی ساڈے حال دے سب دی مہربانی فرمائے، وما علینا